وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن یقنت منکن للہ ورسولہ وتعمل صالحا نؤتها اجرها مرتين واعتدنا لها رزقا کریما۔ یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ معزز سامعین، اللہ تبارک و تعالی نے انساناں دا نظام چلان واسطے مرداں نوں عورتاں دے اتے فوقیت عطا فرمائی، انہاں نوں بادشاہی دتی، انہاں نوں گھر دی سربراہی دتی، اور پھر قرآن پاک دا بھی اسلوب کچھ اس طرح دا ہے کہ ہمیشہ اللہ رب العالمین نے مرداں والے سیغے استعمال فرمائے۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا ایک دن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے سامنے عرض کر دیاں نے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم قرآن پاک جس جگہ تے بھی مومنہ دا تذکرہ آیا، مسلمانہ دا تذکرہ آیا، اس جگہ تے ہمیشہ بندیاں دا تذکرہ آیا ہے تے عورتاں دا تذکرہ ہی کوئی نہیں۔ حالانکہ عورتاں دی جس طرح دے اللہ تعالی نے صنف بنائی ہے، وہ آپ دی بناوٹ دے مطابق اسلام وچ بڑھ چڑھ کے انہاں بھی حصہ لیا ہے، انہاں دا تذکرہ کوئی نہیں۔ تو اللہ رب العالمین نے پھر سورہ احزاب اندر بڑی تفصیل دے نال جتھے ازواج مطہرات دا تذکرہ فرمایا، اوتھے اس بات نو بھی خاص طور تے تذکرہ فرمایا۔ حالانکہ مرد حضرات دے تذکرہ اس واسطے بھی ہے کہ اس انسانیت دی ابتدا جیڑی وہ آدم علیہ السلام تو ہوئی ہے۔ آدم علیہ السلام چونکہ مرد سی، انسان سن، اللہ تبارک و تعالیٰ دے کولوں دعا کر کے تے اپنی بیوی ہوا لئی تے کس طرح ہوئی کہ کھبی پسلی جو اللہ تعالیٰ نے آدم علیہ السلام وچوں اما ہوا نو پیدا فرمایا۔ اس لحاظ نال اگر آدمی دا تذکرہ کیتا جائے تو عورتاں بالاولا اس دے اندر شامل ہوندیاں نے، چونکہ اللہ تبارک و تعالیٰ نے جڑا نظام کائنات بنایا ہے، اس نظام دے اندر انسان دی ابتدا ہی انسان تو ہوئی ہے، ان دے وچ عورت نو پیدا فرمایا ہے۔ لیکن ایک خواہش سی ام سلمہ رضی اللہ تعالی عنہا دی تے اللہ تبارک و تعالیٰ نے پھر سورہ احزاب دی اس آیت مبارکہ نو نازل فرمایا، ان المسلمین والمسلمات، بے شک مسلمان مرد اور مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات، مومن مرد تے مومن عورتاں، والقانتین والقانتات، اللہ تعالیٰ دے سامنے گڑ گڑان والے مرد تے گڑ گڑان والیاں عورتاں، والصادقین والصادقات، سچ بولنے والے مرد تے سچ بولنے والے عورتاں، والصابرین والصابرات، صبر کرنے والے مرد تے صبر کرنے والیاں عورتاں، والخاشعین والخاشعات، تے اللہ کو ڈرن والے مرد تے اللہ کو ڈرن والیاں عورتاں، والمتصدقین والمتصدقات، صدقہ خیرات کرنے والے مرد تے صدقہ خیرات کرنے والیاں عورتاں، والصائمین والصائمات، تے روزے رکھنے والے مرد تے روزے رکھنے والیاں عورتاں، والحافظین فروجہم والحافظات، او مرد کو جڑے اپنی شرمگاواں دی ہمیشہ حفاظت کر دیں تے او عورتاں، وذاکرین اللہ کثیر الذاکرات،
کہ اللہ تعالیٰ دیا ذکر کرنے والے مرد ذکر کرنے والی عورتاں اعد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما، اللہ تبارک و تعالیٰ نے یہ جیڑیاں ہستیاں دا تذکرہ فرمایا ہے انہاں واسطے اللہ تعالیٰ نے معافی بھی تیار کیتی ہے تے انہاں نے بہت بڑا اجر بھی اللہ رب العالمین نے تیار فرمایا۔ گویا کہ اللہ رب العالمین نے صحابہ تے صحابیات اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات دا تذکرہ مختلف اوصاف دے نال اس آیت کریمہ دے اندر ارشاد فرمایا، اور پھر اللہ تبارک و تعالیٰ نے ساری صحابیات نو بڑا اونچا مقام عطا فرمایا، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات چونکہ اہل بیت شامل ہیں، انہاں دا مقام خاص طور تے اللہ رب العالمین نے بیان فرمایا اور سورہ احزاب دے اندر بیان فرمایا۔ اور سورہ احزاب جڑی ہے یہ غزوہ احزاب جنہوں غزوہ خندق کیا جاتا ہے، ان دا بڑا تفصیل دے نال تذکرہ ان دے وچ موجود ہے، اس واسطے اس نوں غزوہ احزاب کیا جاتا ہے، یعنی دشمناں دے خلاف لڑائی کرن دے تذکرے جنہیں نے وہ سارے سورہ احزاب دے وچ اللہ رب العالمین نے غزوہ خندق دے تذکرے فرمائے، غزوہ احزاب دے تذکرے فرمائے، دشمن دا مقابلہ دسیا، دشمن تے فتوحات دے تذکرے فرمائے، اس واسطے سورت دا نام سورہ احزاب رکھا گیا۔ اور ازواج مطہرات دا بیان اس واسطے سورت وچ کیتا گیا کیونکہ ازواج مطہرات دے نال دشمنی رکھنے والے بھی اسلام دے دشمن نے، جس طرح اسلام دے دشمناں دا تذکرہ اس سورت دے وچ موجود ہے، ایویں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ازواج مطہرات دے دشمناں دا بھی اللہ رب العالمین نے تذکرہ فرمایا، اور ایتھے آگے ازواج مطہرات دی عظمتاں نو بھی بیان فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے من یقنت منکن للہ ورسولہ، جیڑی عورت تہاڈے وچوں اللہ واسطے تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم واسطے عاجزی تے انکساری کر لے وتعمل صالحا، اور نیک عمل کرے، نوتیہا اجرہا مرتین، اسی انہوں نے دوہرا اجر نال نوازاں گے۔ یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات دا تذکرہ ہے کہ جیڑی تہاڈے وچوں خاتون جیڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ اللہ رب العالمین تے اللہ دے رسول دی اطاعت کرے کہ اسی انہوں دوہرا اجر دیاں گے، وَآتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا، تے اسی انہاں واسطے بڑا بہترین رزق تیار کیتا ہے جیڑا اللہ رب العالمین نے آخرت وچ انہاں دی قسمت وچ کرنا ہے۔ اگے اللہ رب العالمین نے انتہا کر دیتی ازواج مطہرات دے فضائل بیان کردے ہویاں، فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا بیویو تسی جہان دیا عام عورتاں رنگیاں عورتاں نہیں ہو، توانو اللہ تبارک و تعالیٰ نے چناؤ کر کے پیارے پیغمبر علیہ السلام دی ازواج مطہرات بنایا ہے۔ یہ ممکن ہی نہیں کہ تہاڈے رنگیاں عورتاں کوئی اس جہان دے اندر پیدا ہو جان یا انہاں دی عظمت کوئی اس طرح دی بن جائے۔ اللہ رب العالمین فرما رہے ہیں لستن کاحد من النساء، عورتاں وچوں کوئی عورت تہاڈے مقام تہاڈے مرتبے تہاڈی عظمت دی ہو ہی نہیں سکتی۔ گویا کہ اللہ رب العالمین نے اس مقام تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات دا تذکرہ کردہ انتہا فرما دیتی کہ یہو جیاں عورتیں اللہ نے ہور بنائیاں ہی کوئی نہیں۔ اللہ اکبر۔ تو اللہ رب العالمین نے ان آیات مبارکہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج دا تذکرہ فرما کے ساریاں دے کلی طور دے تذکرہ فرما کے بڑی ہی عظمت نو بیان فرمایا، اور اللہ رب العالمین نے یہ عورتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑیاں ازواج بنیاں یہ ایویں نہیں سن، اللہ رب العالمین نے انہیں دی قسمتاں بلند فرمائیاں، انہیں دی عظمتاں بیان فرمائیاں۔ اللہ اکبر۔ اور اس واسطے اللہ رب العالمین نے اس سے پہلے بھی ایک بات کو ارشاد فرمایا کہ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیویو جیڑی عورت تہاڈے وچوں فاحشہ کی طرف جائے، برائی دی طرف جائے، اور اس مقام تے اس بات نو سمجھنا ضروری ہے۔ اللہ رب العالمین ساڈے ایمانہ دے اندر اضافہ فرمائے کہ اللہ رب العالمین نے اس مقام تے الفاحشہ دا لفظ استعمال نہیں فرمایا، بفاحشۃ دا لفظ استعمال فرمایا، جن دا معنی معمولی جی لغزش ہوندی ہے، وہ پوریاں برائیاں نہیں، اور بڑی برائی نہیں، اور چھوٹی برائی بھی نہیں، چھوٹی برائی دا چھوٹا جا حصہ ان دے واسطے فاحشہ دا لفظ بولیا جاتا ہے، اور جدو الف لام اتے آ جاوے معرفت دا پھر ان دا معنی زنا تے بدکاری دا معنی ہوندا ہے۔ جدو الف لام استعمال نہ ہوئے تو دور دراز دی ماڑی جی لغزش
جویں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں عورتاں ایک دن کٹھیاں ہو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول حاضر ہوئی، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ وچ اللہ تعالی نے ہن کافی سارے حالات بدلے نے کہ اللہ تعالی نے مالی لحاظ نال مضبوط کیتا ہے صحابہ اکرام اجمعین نو، اور مال غنیمت بھی آنا شروع ہو گیا ہے۔ تے مدینہ منورہ دیاں مسلمان عورتاں دے گلاں وچ اسی سونا پیا ہویا ویکھنیاں کہ سونا انہاں پایا ہوندا ہے، تے اللہ دے رسول ساڈی اسی دو جہاناں دے سردار دیاں بیویاں تے سانوں بھی سونا دے دیو، سانوں بھی کوئی مال و متاع دے دیو۔ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس واسطے فرمایا یا ایھا النبی قل لازواجک، اللہ رب العالمین نے ارشاد فرما دیتا کہ ان عورتوں نے یہ بات ارشاد فرما دیو کہ اگر تو تانوں دنیا دی زیب و زینت چاہیے، ان کنن تردن الحیات الدنیا وزینتها، دنیا دا مال و متاع چاہیے، دنیا دی زینت چاہیے، فتعالینا امتعکن اسرحکن سراحا جمیلا، پھر آ جاؤ میرے کول، میں تانوں جنہ مال منگ دیجیے سارے دا سارا مال دے دینا، مال چاہیے، سونا چاہیے، چاندی چاہیے، لے لو میرے کولوں، لیکن پھر تسی یہ آکھو کہ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا بیویاں رہ جائیے، پھر بیویاں تسی نہیں رہ سکتی ہیں کیونکہ تسی مال منگ لے۔ اللہ اکبر، اے مطالبہ سے کیتا ہے صحابیات نے، امہات المومنین نے، رضوان اجمعین نے، لیکن جدو ایتاں نازل ہوئیاں اللہ اکبر کہنے لگے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سانوں تے اللہ دے رسول چاہیے نے، اسی دولت نو لے کے کی کرنا ہے، اس سونے نو لے کے کی کرنا ہے۔ اور اللہ رب العالمین نے اس بات کا تذکرہ اس طرح فرمایا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ، تے پھر یاد رکھو کہ جے تانوں اللہ چاہیے تے اللہ دا رسول چاہیے تے آخرت دا گھر چاہیے، فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسَنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا، پھر اللہ رب العالمین نے ایڈے وڈے وڈے اجر تواڈے واسطے تیار فرمائے رہے کہ جن دا کوئی تصور بھی نہیں کر سکتا۔ گویا کہ اللہ رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں ازواج مطہرات دے او فضائل بیان فرمائے کہ جڑے کسی ہور عورتوں دے نہیں، اور اللہ رب العالمین نے انہاں اہل بیت دے اندر شامل فرما کے تے اہل بیت دے لفظ استعمال فرمائے۔ اہل بیت اس کائنات دے اندر سب تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا ازواج مطہرات نے۔ اللہ رب العالمین جس جگہ تے ازواج مطہریٹیاں نے، اللہ رب العالمین انہاں دے کروڑاں ارباں رحمتاں نازل فرمان، اور اللہ تبارک و تعالی نے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہاں نوں او مقام عطا فرمایا کہ جتھے انہاں دی منزلت، انہاں دا مقام بلند ترین ہے، اوتھے امت دیا ماواں قرار دیتا۔ اے ماواں نے انہاں دے نال تہاڈا نکاح نہیں ہو سکتا، انہاں نال تہاڈے شادی دے معاملات نہیں ہو سکتے۔ اے معزز ترین خاتون نے اس جہان دے اوتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیویاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دنیا تے رخصت ہون تو بعد بھی اے کسی اور جگہ تے نکاح وغیرہ نہیں کر سکدیاں کیونکہ اے امت دیاں ماواں بن گئیاں نے۔ سارے مومناں دیاں ماواں اللہ رب العالمین نے ازواج مطہرات نو بنایا۔ اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت گھر والے سب تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ازواج نے، اور اللہ رب العالمین نے مختلف آیات دے اندر اس بات کا تذکرہ اہل بیت کے حوالے نال فرمایا۔ اس واسطے سانوں بھی چاہیے ہے کہ اسی امہات المومنین واسطے دعاواں دے وچ انہاں دا تذکرہ فرمائیے، انہاں واسطے نیک دعاواں، نیک خواہشات ساڈے ذہن وچ ہونے چاہیے نے، اور غلط قسم دے عقائد رکھ کے ازواج مطہرات دے بارے آپ دا ایمان ضائع نہیں کرنا چاہیے۔ اللہ رب العالمین نے جتھے دوسرے صحابہ دا تذکرہ فرمایا، صحابہ بدر دا تذکرہ فرمایا، صحابہ شجر دا تذکرہ فرمایا، وہ تے خاص طور دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیا ازواج دا تذکرہ بھی فرمایا۔ اللہ رب العالمین انہاں تے اپنی کروڑا رحمتاں نازل فرمان۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔